نوجوانوں امام زین العابدین مدینے والے نو کربلا دی داستان سنائی، سارے مدینے چ بحران مچ گئی، نوجوانوں پرندے بھی رون لگے پئے، جنات دے روندیاں آوازاں آئیاں، امام زین العابدین نے او مدینے دے باہر جا کے ایک کھلی پا لئی، دن بھی رونا رات بھی رونا، ایک دن دروازہ کھڑ گیا، فرمایا کون ہے؟ ایک بندہ کہنے لگا مینوں انہیں پیسے چاہیے دینے، دے کے فرمایا لے جاؤ، او دروازے سے جا کے کہنے لگا تو مینوں جانتا نہیں میں کون ہوں؟ فرمایا جدوں پہلے دن منگتا بن کے آیا سے میں تینوں اسے دن پہچان گیا سا تو کون ہے؟ کہنے لگا دسو میں کون ہاں؟ فرمایا جدوں کربلا دے وچ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن، ایک گھوڑے تے تو بیٹھا سے۔ اجدہ خطبہ جمعۃ المبارک محرم الحرام دا آخری جمعۃ المبارک ہے، پورا ماہ مکرم آپ احباب نے جمعۃ المبارک دے خطبہ دے اندر ماہ محرم الحرام دے حوالے نال اور شہداء کربلا دے حوالے نال ایک کردار کربلا دا سماعت فرمایا۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے حضرت بی بی زینب، حضرت عباس علمدار اور حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ یہ تین کردار کربلا دے سماعت کی تھے۔ اج کربلا دا ایک بہت اہم کردار جنہوں ابو الحسن ابو محمد سجاد بھی کیا جاتا ہے، یعنی حضرت علی بن حسین المعروف حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کیا جاتا ہے۔ تو آج کربلا دا ایک اہم موضوع، ایک اہم عنوان، ایک اہم کردار حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کی سیرت طیبات ہے۔ آپ احباب چند گزارشات سماعت فرماؤ گے۔ گرامی قدر حضرات، واقعی کربلا دا ہر کردار بڑا اہم ہے، اور واقعی کربلا دے اندر ہر کردار نے اپنی عظمت، اپنی بلندی، اپنے کردار دی عظمت اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین مدین واسطے جڑی خدمات سن انہوں نے پیش فرمایا۔ کیڑی قربانی ہے اور کیڑا صبر جڑا کربلا والے نے کیتا اور کیڑا ظلم جڑا یزیدیہ نے نہیں کیتا۔ ان صابرین دے امامہ وچوں آج ایک ہستی حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی ہستی یہ پاک دے ہوتی میں چند گزارشات عرض کرنا۔ گرامی قدر حضرات، حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جڑیاں شادیاں فرمائیاں انہاں وچ شادی حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ نال کیتی۔ جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دورے چ ایران فتح ہویا تو ایران دا جڑا مال غنیمت مدینہ طیبہ پہنچیا اور جڑے قیدی ایران تو پہنچے انہاں وچ دو شہزادیاں بھی ایران دے بادشاہیاں سن۔ انہاں وچوں ایک حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ جو کہ ایران دی شہزادی سن۔ تو جدو یہ مدینہ طیبہ پہنچیاں تو فیصلہ حضرت عمر فاروق نے کرنا سی کہ حضرت بی بی شہر بانو کنوں عطا کیتیاں جاون، انہاں دی شادی نکاح کدے نال کیتا جائے۔ اس ویلے سارے دا خیال ہے سی کہ حضرت عمر فاروق اپنے بیٹے واسطے حضرت بی بی شہر بانو نو چنن گے کیونکہ ایران دی شہزادی نے۔ پر جدو فیصلے دا ویلا آیا تے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ امام حسین نو عرض کی تھی تشریف لے کے آؤ۔ آپ تشریف لے کے آئے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شہزادی دا نکاح شہزادے نال کیتا جائے گا۔ وہ ایران دی شہزادی ہے تے مدینہ دا شہزادہ ہے۔ اس ویلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی شہر بانو دا نکاح امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے نال فرمایا۔ حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ دے بطن اطہاری جو اللہ کریم نے حضرت امام علی مقام نو حضرت علی اوسط یعنی درمیانہ علی کربلا دے میدان چ ہر علی یعنی علی اکبر، علی اوسط، علی اصغر
وڈا علی، درمیانہ علی تے چھوٹا علی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ سارے علی، وہ علی اکبر اے علی اوسط چھوٹا علی اصغر۔ تو اس سارے علی نے علی اوسط یعنی حضرت امام زین العابدین اللہ کریم نے حضرت بی بی شہر بانو بطن اطہر جو امام علی مقام کو عطا کی تھے۔ بعض کتب کے مطابق کربلا دے میدان چ آپ دی عمر مبارک تقریباً 23 سال سی اور بعد نے 14 سال میں لکھی ہے۔ آپ دے مرید اور آپ دے شاگرد حضرت امام زہری محدثین فرماتے ہیں کہ امام زہری تے امام زین العابدین ایک ہی سال دے اندر پیدا ہوئے۔ تو اس حوالے نے علماء نے زیادہ تحقیق کر کے یہ فرمایا کہ امام زین العابدین دی عمر مبارک کربلا دے میدان چ 23 سال سی اور بعد نے 14 سال میں لکھی ہے۔ گرامی قدر حضرات امام زین العابدین رضی اللہ تعالی عنہ وہ ہستی مبارکہ نے جنہاں نو سجاد کیا جاتا ہے۔ سجاد دا مطلب سجدے کرنے والا۔ 100 نفل ساری زندگی آپ نے روزانہ پڑھیا۔ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اس شخصیت پاک نے زین العابدین کیوں کیا جاتا ہے یعنی عابدین دی زین حسن عبادت گزارا دا حسن۔ ایک دن نماز پہ پڑھ دے شیطان سپ دی شکل چایا، سپ دی شکل چاہ کے بڑی دیر تک قریب منگلاندہ رہا کہ میں انہاں دا نماز والو توجہ حاصل کرا نہ کر سکیا کہ آپ دے پاؤں مبارک دا انگوٹھا اپنے منہ چ ڈال لیا، پھر بھی نماز پڑھ دے رہے، انہیں انگوٹھے تے کٹ دیتا، پھر بھی نماز پڑھ دے رہے۔ نماز مکمل کر کے تے آپ شیطان دے پیچھے دوڑے، شیطان اگے دوڑتا جا رہا ہے تے نالے کہتا ہے زین العابدین ہے، زین العابدین ہے، زین العابدین ہے۔ ایک رات مدینے چ آواز بلند ہوئی، آواز ایک بلند ہوئی کہ رات نو کوئی اعلان کرتا ہے، انج اعلان کیتا گیا کوئی آواز دینے والا جڑا نظر نہیں آ رہا مگر آواز دے رہا ہے۔ وہ کون ہے جڑے دین وال راغب نے تے دنیا تو بیزار نے؟ وہ کون نے؟ تے جنت البقیع وچ جو آواز آئی وہ علی بن حسین ہے، علی بن حسین ہے، علی بن حسین ہے، او زین العابدین ہے۔ تو گرامی قدر حضرات آپ دا لقب زین العابدین کسی دنیا دار نے نہیں دیتا، اللہ رب العزت نے اپنی جناب جو انہوں نے لقب زین العابدین عطا کیتا۔ او زین العابدین ہے۔ ایک دن نماز پہ پڑھ دے، توجہ ہے بھائی سارے حدیث شاہ جی قبلہ مومن شاہ جی تشریف لے آئے نے چنیوڑ تو ماشاءاللہ شاہ جی قبلہ تشریف لے کے آئے نے۔ پیر مبارک علی شاہ صاحب ساڑھے علاقے دی زینت مڈیر شریف سیدان دے تاجدار اور شیخ المشائخ فخر السادات حضرت پیر سید محمد مبارک علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ میرے سر دے تاجر۔ تو انہاں دے خلفاء بھی نے، انہاں دے محبین بھی نے، انہاں نے حکمن فرما کے جا کے اتھے حاضری دیو تو تشریف لے کے آئے نے۔ میں آپ دا شکر گزار بھی ہیں شاہ جی قبلہ۔ ادھر ویکھا تے بھائی نواز آئی ماشاءاللہ بڑی دیر میں محبتہ کی تیاں، گولی لگی تے تھوڑا معذوری آگئی، اللہ انہوں نے شفاء کامل عطا فرمائے۔ فیصل آباد تو پورا قافلہ، کوئی لاہور ہے، کوئی سائیوال ہے، میں دیکھ رہا کوئی اوکاڑا ہے، کوئی سرگودا ہے، کوئی کشمیر ہے، سارے علاقے دی ترجمانی پورے پنجاب اور پاکستان تشریف فرماؤ۔ میں بھی اوکاڑے تو ہی آیا، میں رک سکتا سا ہر جمعہ رات جو کہ پروگرام روزانہ ہی دور دے ہوندے مگر جمعے والے دن اتنا سفر لمبا کر کے واپس پوری ٹیم میری تھکی ہوندی ساری رات دو پروگرام کرنے، ڈرائیور بھی تھکیا، سیکٹری صاحب بھی تھکے، نال دے بچے بھی تھکے ہوندے مگر سارا سفر کر کے اس واسطے سیالکوٹ جمعے والے دن واپس آئی دے نالے تو جمعہ ادا کرنا ہوندے تے نالے وہ بابے فرید نے فرماسی اٹھ فریدہ ستیات خلقت وکھن جا ہورے کو مل جائے بخشیات تو ہی بخشیا جا۔ میں اس واسطے آنا کوئی پیشانی ایڈی چمکدار مل جائے انہوں ویکھ کے میری بخشے دا سامان ہو جائے۔ ان تسی سارے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، جنہیں جنہیں ہاتھ نہیں چکیا نال دا ویلی چکے بولو سبحان اللہ۔ او جوانوں نہ دا کیڑا رنگ دے مکیڑے مونل اے گل کران اس کس دا میں ذکر کران کیڑے مونل اے گل کران کس کس دا میں ذکر کران کیڑے مونل اے گل کران
کس داؤں میں ذکر کراں ہے درد گھرانے دا جی بڑا سونا ہے درد گھرانے دا جی بڑا سونا ہن جنوں سونا لگدا ہاتھ کھڑا کرے جنوں حیدر دے پتر سونے لگ دے مل کے میرے نال سارے لہرا کے پڑھیے حیدر دے گھرانے دا جی نقیباں دا بھی ڈھیر لگیا تے نعت خاناں دا بھی اس ویلے ڈھیر لگیا ہے ماشاءاللہ سارے پڑھو بھائی تے میں حیدر دے گھرانے دی گل کہتی پورا مہینہ گلی گلی کریا بازاراں دے اندر اور ہر جگہ میں حیدر دے پتراں دا ذکر کیتا الحمدللہ میں اس باب کبیر علی شاہ دا نوکر تے غلام ہاں جنہ فرمایا سی کہ اللہ اکبر آمین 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 تو میں اس باب کبیر علی شاہ دا نوکر ہاں کہ جیڑے حضرت بابا جی پیر حیدر شاہ تاجدار چورا شریف اپنے دادا جان دے مرید سن بابے اٹھ دے ہائے کر کے اٹھ دے نے تے میرے بابا جی جدو اٹھ دے سن فرما دے سن حیدر بابے ہائے کر کے اٹھتے ہیں میں اس بابے دا غلامہ جڑا اٹھتا بندہ حیدر کہتا سی میں اس بابے کبیر علی شاہ دا نوکر تے غلامہ تو گرامی قدر حضرات میں حیدر دے پتران دے ذکر پیا کرنا تے کہہ رہے ہیں حیدر دے گھرانے دا جی یہ بڑا سونا شاہ جی ایسا پورا کربلا دا واقعہ تے نہیں مگر میں 4 کردار اس ماہ مکرم دے در جمعۃ المبارک دے خطبات سیدہ زینب امام علی مقام حضرت امام قاسم پچھلا جمعہ تسا امام قاسم دی سیرت طیبہ سنی لال واقعہ کربلا چ انہاں دا کردار سنیا اج جڑا کردار ہے تو حضرت امام زین العابدین ہے سارے ہاتھ جو کہ میرے نال پڑھیے ہے درد گھرانے دا جنہوں سونا لگتا مل کے پڑے ہیں درد گھرانے دا جی بڑا سونا کیڑے مونل گل کراں کس دعوان نہ ذکر کراں ہے درد گھرانے سارے کا وہ ہے درد گھرانے داواں جی بڑا سونا بھئی ہے درد گھرانے داواں جی بڑا سونا اس واسطے میں حیدر دے پتران دا ذکر پیا کرنا اس واسطے اس گھرانے دا ذکر کرنا اس واسطے اسی تے تسی رل کے محرم الحرام نہیں پورا سال ذکر کرنے آؤ کیونکہ ساڈا ایمان ہے کہ حیدر دیاں حیدر دیاں حیدر دیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا بھئی حیدر دیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا حیدر دیاں لالا دا خوبدار نہیں جیڑا بچ عشق دی دنیا دے بس نہ نہیں ادا بیڑا حقدار نہیں جڑا وچ عشق دی دنیا دے بس نہ نہیں خدا بیڑا عشق دی دنیا دے جننے امام گزرے نے وہ سارے حیدر دے غلام گزرے نے
گرامی قدر امام زین العابدین حضرت سجاد نماز پہ پڑھ دے توجہ ہے نماز پہ ادا فرما دے امام محمد باقر العلوم آپ دا بچپن سی تے آپ رڑدے کھوج ڈگ پہ امام زین العابدین نماز پہ پڑھ دے تے ماں نے پکار کے رو کے عرض کی حضور باقر کوئیں چ گر گیا پر امام زین العابدین نماز بڑی توجہ نال پڑھ رہے بھائی زین العابدین نماز پڑھ دے نوجوانوں جڑے ویلے ماں چیخا مار کے روندی دی دیر تک کر دی اللہ جب اللہ باقر کھوئے چ گر گیا امام زین العابدین جڑے ویلے نماز مکمل کیتی تے آپ ٹورے کھوئے دے کنارے گئے تے بیوی کہن لگی ہن تک تے فوت ہو گئے ہون گے اتنی دیر پانی چ گریا گزر گئی امام زین العابدین نے ہاتھ ڈال کے امام باقر نو کھوئے چ نکال آؤ ماں وے کے حیران رہ گئی امام باقر دا لوں بھی گلا نہیں ہویا کہ بیوی نو فرمان لگے کہ سودا تیرے نال کردا تے گھاٹا پہ جانا سی سودا ہی او دے نال کیتا ہے جدے نال سودا کریے گھاٹا نہیں پین دے فرمایا میں سودا ہی او دے نال کردا رہا او دے نال سودا کردا رہا جن نے کدے گھاٹا ہی نہیں پین دیتا اے او زین العابدین ایک دن نماز پڑھ رہے تے گھر نو اگ لگ گئی سارا محلہ اکٹھا ہو گیا لوگ آوازاں دے رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ پر نماز پڑھ دے رہے لوگ آگ بجھا دیتی نا تے سلام پھیر کے تے اے اسرا ویکھ کے فرما دینے اے آگ کدو لگی لوگ آ کے حضور بڑیاں ہی آوازاں دیتیاں کہ باہر آ جاؤ آگ لگ گئی جواب سنو زین العابدین کنو کہندے نے جواب دے کے فرماون لگے جدو تسی آگ پہ بجھاندے سو میں دوزخ دی آگ پہ بجھاندا سا میں دوزخ دی آگ پہ بجھاندا سا او زین العابدین ایک دن اپنے دوستاں دے نال نا جنگل وچ گئے سیر کرن واسطے پکنک منان جاندے لوگ وہ بھی گئے کسے کشادہ کسے کھلی جگہ وچ گئے تے آپ نا کھانا کھا رہے ایک ہرنی گزر رہی امام زین العابدین فرما دینے آجا تو بھی کھا لے وہ بھی آگئی کھانے چے شامل ہو گئی جڑا جانور گزرے انہوں فرمانا آجا کھا لے وہ آ جائے وہ جڑے احباب سن دوست بے تکلف انہوں نے عرض کی تھی لجپال اے جانور تو اڈے آنکھیں کدو دے لگ دے آپ نے ارشاد فرمایا جدو دا میں کملی والے دے آنکھیں لگ جانا ان سارے میرے آنکھیں لگ دے ان عرض کی تھی لجپال تو انہوں جانوران دی بولی سمجھ کے بھی ہوں دی آپ نے فرمایا تو انہوں نہیں پتا میں او دا دو طرح میں جڑا پتھران گلہ کرتا یہ تو پھر زبان رکھ دینے میں تو ہوتا دو طرح جنا پتھران گلہ کی تیارے تی او زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ گرامی قدر حضرات واقع کربلا کے اندر امام زین العابدین چونکہ بہت زیادہ شدید بیمار سن بخار بڑا شدید سی خیمے دے اندر ایک چمڑے دا بستر بچھا کے حضرت امام زین العابدین نے لٹایا گیا آپ 3 دن تقریبا لگاتار بے ہوش رہے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان چے چاندے سن کہ مینوں بھی بھیجا جاوے کہ میں بھی شہید مرتبہ حاصل کراں مگر امام علی مقام نے سینے لگا کے آخری میں نے فرمایا بیٹا پہلے تے میرے سینے لگا کے او سینہ وسینہ جڑا فیض آ رہا ہے نا نانے تو وہ جڑا میں نانے دی زبان چوس کے لیا وہ فیض میرے سینے کو لے لے قیامت تک سارے سیدان تے سارے ولیاں نے تیرے سینے جو فیض لینا ات کہتی بابا میں بھی جانا نا جتھے میرا ویر اکبر گیا فرمایا تینوں کہ میں بھیجاں تیرے بچوں میری نسل چلنی ہے تے سید پیدا ہو فرمایا تینوں کہ میں ٹورا ات کہتی بابا قیامت میں جد علی اکبر ویر اپنے سینے دے پھٹ بخاوے گا چھوٹا جا میرا ویر علی اصغر اپنے حلق دا تیر بخائے گا میرے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اپنے کٹے بازو بکھامن گے شہزادہ قاسم اپنی پسلیاں ٹوٹیاں بکھامن گے کوئی تلواران دے نشان کوئی تیران دے نشان بکھاوے گا میں دادے مولا علی نو کی بکھاواں گا
فرما پتر ایک میں تیری بھی جائیداد چھڑ چلیا حضور کیڑی فرما جدو تلواراں تے تیراں دے نشان وکھاون گے تیرے پیراں چ زنجیراں پانیاں تو زنجیراں دے نشان وکھا لو تیرے پیراں چ زنجیراں پائیاں جانیاں نے فرما پترا تو زنجیراں دے نشان وکھا لے گرامی قدر حضرات امام زین العابدین آخری ویلے امام علی مقام نے سینے نہ لایا سینے نہ لا کے فیض عطا کیتا جڑا سینہ بسینہ آج تک اور قیامت تک چلدا رہے گا او جڑا سینے چ فیض ولی لے رہے امام علی مقام نے پتر نو فیض عطا کیتا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد ہن ساڈے کول دو کردار نے جڑے واقعہ کربلا دے چشمدید گواہ نے مت کوئی آکھے کہ کربلا ایک تاریخی واقعہ ہے نہیں کربلا کو تاریخی واقعہ نہیں ہے کیونکہ تاریخ چ ہیر پھیر کیتا جاندا ہے تے ہوندا ہے تے ہو رہا ہے تے ہوندا رہا ہے مگر ساڈے کول دو چشمدید گواہ نے آل رسول دے جنہاں واقعہ کربلا اکھاں نال ویکھ کے امت تک پہنچایا انہاں چ ایک حضرت سیدہ زینب تے ایک حضرت امام زین العابدین تے ساڈے کول سب تو معتبر گواہ وہی نے جنہاں ساڈے تک واقعہ کربلا پہنچایا تو گرامی قدر حضرات امام زین العابدین رضی اللہ تعالی عنہ چونکہ کربلا دے چشمدید گواہ نے انہاں نے جو واقعہ سنائے جو انہاں دے حوالے نال علماء نے بیان فرمائے آگے میں چند انہاں جو عرض کراں واقعہ کربلا تے دیکھ لیا امام علی مقام نے سارے شہید ہو گئے پر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ واقعہ کربلا دے اندر موجود بھی رہے امام علی مقام دی شہادت دے بعد ہن حوصلہ دیکھو علی دے پتر دا علی دے لال دا علی دے پوترے دا آئیے او حوصلہ میں بیان کراں امام زین العابدین نو واقعہ کربلا تو بعد جدو گرفتار کیتا گیا تے یزیدیوں نے کوشش کی تھی کہ آپ نے پہلے شہید کر دیتا جائے اور بعد کتابہ میں پڑھیا کہ آپ نے جدو یزید دے دربار سے پیش کیتا گیا کہ انہیں آکھے چیک کرو کہ بالغ ہے بھی کہ نہیں یعنی کہ علماء ایتھو دلیل لیندے نے کہ حضرت امام زین العابدین دی عمر اس ویلے بہت چھوٹی تھی بعض علماء نے لکھے کیونکہ انہوں نے یقین ہی نہیں سی کہ بالغ بھی ہیں کہ نہیں اتنی چھوٹی عمر سے اپنی اولاداں نال پیار کرنے والے تے پتراں نال پیار کرنے والے اتنی چھوٹی عمر ہوے بخار دی شدت ہوے سر تے یتیمی بھی آ جائے یار بھائی بھی چلے جاون باپ بھی چلا جائے پردیس بھی ہوے 3 تے 4 دن دی بھوک تے پیاس بھی ہوے یار نال پردہ دار ماں بھی ہوے پردہ دار پھپھو بھی ہوے پردہ دار بہنا بھی ہون اس زین العابدین دا ہن کردار تے ویکھو اتنی مصیبتاں اٹھیاں چھوٹی عمر کی امام زین العابدین دے سر تے آئیاں پرواہ حوصلے دے پہاڑ میں تہاڈی عظمت تو صدقے جاواں ہتھاں چ ہاتھ کڑیاں پیراں چ بیڑیاں گلے چ لوہے دا توق اونٹاں تے بٹھا کے رسول اللہ دیاں دیاں قیدی بنا کے جدو اونٹاں تے بٹھایا گیا اونٹاں دی پشت تے گدی نہیں رکھی گئی یار اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا کہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نوں چمن تے انہاں نوں تکلیف بھی زیادہ ہوے قیدی بنا کے رسول اللہ دیاں دیاں جدو اونٹاں تے بٹھایا گیا انہاں اونٹاں دی قطار سب تو پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھ وچ دوسرے ہاتھ وچ باپ دے سر والا نیزہ ہے بخار دی شدت ہے ہاتھاں چ ہاتھ کڑیاں بھی نے پیراں چ بیڑیاں بھی نے گلے چ لوہے دا توق بھی گئے نہ جھک سکدے نے نہ بیٹھ سکدے نے نہ کھڑے ہو سکدے نے ایسی کیفیت بنا دیتی کہ زین العابدین دی باپ دے سر دے وچوں خون پتر دے چہرے تے پیا ڈگدا ہے پیچھے اونٹاں دی قطار ہے پہلے اونٹ تے زینب ہے تے آخری اونٹ تے سکینہ بیٹھی ہے میرے امام دی بیٹی سکینہ بیٹھی ہے نوجوانوں جدوں قافلہ ٹرن لگا ہن کربلا دے میدان دا میں تھوڑا جہا رنگ عرض کراں جڑا 10 محرم تو بعد ہویا آئیے گرامی قدر حضرات اوتھے کی ہو رہا ہے میں کیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدو چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی خلی جوانوں جڑے ویلے 10 محرم دا دیہاڑا آیا امام علی مقام دی شہادت دے بعد سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا
اثر دی نماز پیاں پڑھ دیاں نے ادھر ایک یزیدی سیدہ سکینہ دے کناں دیاں والیاں لے گیا اس ویلے سکینہ دوڑ کے خیمے دے اندر آئیاں کہنے لگیاں پھپھی اماں ایک یزیدی میرے کناں دیاں والیاں لے گیا ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے آئی سیدہ زینب فرما دیاں نے عورت کہنے لگی سیدہ میں حضرت حر دی بیوی ہوں وہ خون دے کے کربلا جو حصہ ڈال گیا او سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جو حصہ پہ جائے سیدہ زینب پیالہ ہٹا کے فرما دیا بی بی پانی لے جاؤ جیدہ حسین ورگا ویر پیاسا ہی ٹر جائے او دیکھو پانی نہیں پیتا جاندہ عورت نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سیدو میرا پانی قبول کر لو میرا کربلا جو حصہ پہ جائے سیدہ زینب پانی لگے امام زین العابدین دے خیمے سے آئیاں سر چوکے گودی چرا کے فرما دیا نے اٹھ تو یتیم ہو گیا ہے اٹھ پترا پانی پی لائے امام زین العابدین نے پیالہ ہٹا دیتا فرمان لگے پھپھو جان پہلے تسی پی لو فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے امام زین العابدین نے عرض کی تھی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ بہن پلا دیوں او میرے نالوں بھی چھوٹی ہے سیدہ فرما دیا میں سکینہ دے لبنال پانی لگایا ہوں کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر پیالہ ذرا منو دے آ جائے سیدہ سکینہ پیالہ لے کے کربلاؤں دے میں دون والا دوڑ پیاں جاندونا پہ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ اپنی بیٹی کچھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اپنے چھوٹے ویر علی اصغر نو پلان چلی انہوں بابا نے اوٹھے دفن کی تاسی سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ نوجوانو ریت کربلا تے ڈول گیا میاں صاحب فرما دینے کہ آئے تاک تو ہوں دیا انہا زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا تو پیاسے پھریں گے وہ دین دنیا دے سائی پھر جدوں قیدی بنا کے ڈورن لگے نا امام زین العابدین ایک بار باپ دے چہرے ول ویکھ دے تے ایک باری او سکینہ ول ویکھ دے میں کیڑا رنگ دیواں جدوں قافلہ ٹرن لگا تے سیدہ زینب پکار کے فرما دیا زین العابدین پترا انہاں نوں کہہ کے ذرا جاندے جاندے میرے ویر دی لاش کو گزرے میں جاندی والی ویر ویکھ لو نوجوانو حضرت بی بی زینب جدو ویر دی لاش کو گزری ہوئے اس ویلے زین العابدین تے زینب تے کی گزری یا او جان دے نہیں یا انہاں دا خدا جان دا امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھ کے روندے نے تے کدے سکینہ ول ویکھ کے قافلہ ٹریا تھوڑی دور گئے نا تے امام زین العابدین نے ویکھیا کہ قصائی بکری پہ ذبح کر خون ویکھے تے باپ یاد آیا تے فرمایا قصائیا اس بکری نو پانی پلائے کہ نہیں کہنے لگا حضور میں نو مسئلہ یاد ہے میں نو مسئلہ یاد ہے لجبال جدو میں نو پانی بھی پلائے زین العابدین روح کے فرمان لگے کوفیو تسی کتنے ظالم ہوئے وہ جانورہ نو پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے حضرت عبداللہ بن عباس کو لے کے بندہ مسئلہ پوچھنا آیا انہیں مسئلہ پوچھا سرکار مچھر دا خون کپڑے نو لگ جائے اس کپڑے نہ نماز جائز ہے کہ نہیں آپ نے فرمایا تو مسئلہ پوچھن کہ تو آیا انہیں عرض کی تھی کہ میں کوفے تو آیا فرماؤ کوفیو وہ مچھر دے خون دے مسئلے پوچھ دے ہوتے محمد دے خون نل کی کیتا فرمایا محمد دے خون نل کی کر کے آئے ہو انہیں تو ہمیں یاد اسا مصطفیٰ دے خون نل کی کیتا میری ملت دے نوجوانوں میرے نبی نے فرمایا کوئی مدینہ دا سب درخت نہ کٹے سبز درخت کوئی مدینہ دا نہ کٹے کوئی شاخ بھی مدینہ دی نہ توڑے سبز ایتھے تے مصطفیٰ نے مدینہ دا درخت کٹن تو منع کیتا ہے جیڑا مدینہ والے حسین نے کٹ دے
اس ظالم دے خدا دی لعنت نہ برسے تے کی برسے ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وعد لهم عذابا مهينا وہ جڑا اللہ دے رسول کو تکلیف دے قرآن گواہ کہ اللہ فرماتا لعنهم الله في الدنيا والآخرة وہ دنیا تے بھی آخرت تے لعنت تے مینوں سچی دسو جڑی تکلیف مصطفیٰ نو یزید نے پہنچائی تے کربلا وچ یزیدیاں نے پہنچائی کسے اور پہنچائی ہے تے جے اے لعنتی نہیں تے پھر اور کون لعنتی ہے آئیے گرامی قدر حضرات انہاں لعنتیاں والا کردار ادا کیتا مصطفیٰ دے خون میں کٹ کے رکھ دیتا انہاں دیاں رگاں کٹ کے رکھ دیتیاں امام زین العابدین جا رہے ایک بابا قریب آیا آکے کہنے لگا پترا نہ رو تو کڑا کلا قیدی بنیا تیرے تو پہلے اللہ دا نبی یوسف بھی قیدی بنیا سی آپ نے فرمایا بابا مینوں کہنا میں روانا او زین العابدین نے دنیا کائنات دی تاریخ دے اندر جڑے 5 لوگ سب تو زیادہ روئے نے نا انہاں وچوں 5ویں شخصیت امام زین العابدین دی ہے کربلا دے میدان دے باہر اج بھی مدینے جاؤ تے مدینہ طیبہ تو ایک بار مکان ہے پرانا جدا نام بیت الحزن ہے او بیت الحزن ہے جڑا امام زین العابدین نے کربلا تو بعد مدینے آ کے بنایا وہ بیت الحزن جتھے آ کے ساری زندگی رو کے کربلا دے میدان دے بعد گزاری نوجوانوں اتنا روندے سن کہ پوچھن والے آکھیا زین العابدین کیوں نہ روندے ہو تے آپ نے فرمایا لوگو قرآن گواہ یعقوب دا ایک یوسف بچھڑیا قرآن رب نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فرمایا رو کے باپ دی اکھاں نبینا ہویاں تے آپ نے فرمایا او دا تے ایک یوسف گیا سی میرے تے سارے یوسف ہی ٹر گئے فرمایا میرے تے سارے یوسف ہی ٹر گئے بابا کہنے لگا قیدی نہ رو تو کلا قیدی نہیں ہویا تیرے تو پہلے بڑے قیدی ہوئے نے اللہ دے نبی یوسف بھی قیدی ہوئے امام زین العابدین فرمان لگے قید یوسف دی قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے تاواں 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے بھائیاں پر روز قیامت بھی کر دے گیا اے میرا باپ جدائیاں امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ جا رہا رات 11 تے 12 محرم دی کہہ لو یا 13 یا 14 محرم دی کہہ لو اچانک امام علی مقام دے سر والا جڑا نیزہ سی نو زمین جو کھب گیا یزیدی بڑا زور لگا دینے کہ قافلہ ٹورے پر امام علی مقام دے سر دے نیزہ اس زمین جو اکھڑدا امام زین العابدین کوڑا مار کے نہ تے کہ یزیدی کہنے لگا تیرا باپ قرآن پڑھ سکتا ہے تے اے نہیں دا سکتا کہ ٹردا کیوں پوچھ اپنے باپ کو کیوں نہیں ٹردا ہاتھ جوڑ کے عرض کی بابا ہن میرے کو کوڑے نہیں کھدے جاندے بخار دی شدت امام علی مقام دی بارگاہ چرچ کی تھی حضور کیوں نہیں ٹرتے امام حسین دے لبا جو آواز آئی پتر کی میں ٹرا پیچھے میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے کیویں ڈگی سارا دن قافلہ ٹردا رہیا نا تے او پچھلے اونٹ تے بیٹھی جڑی ہر ویلے بابا دی گودی چ کھیڈن والی او دور نے تے باپ دا سر نظر آوندا تے کدے ادھر ہو کے ویکھدی کدے ادھر ہو کے پر جدوں اندھیرا چھا گیا تے دور تو بابا دا سر نظر ہی نہ آوے تے چہرہ نظر ہی نہ آوے سیدہ سکینہ اٹھ کے نہ تے اونٹ کھڑی ہو گئی کدھر بابا دا چہرہ نظر ہی آئے پر جڑے یزیدی نے ظالم اونٹ دی مہار پکڑی سے انہوں نے معاذ اللہ منہ تے تھپڑ مار دیتا تے سیدہ سکینہ اونٹ تو تھلے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تے سیدہ سکینہ رو کے کہہ دیا نے اکبر بھیرا سکینہ ڈگ پئی مینوں نال لے جاؤ کہندی یہ بھیر قاسم مینوں نال لے جاؤ پھپھو زینب مینوں لے جاؤ ویر زین العابدین میں ڈگ پئی مینوں نال لے جاؤ کسے نے نہ سنی نا تے رو کے کہندی یہ کوئی نہیں ٹھہردا تے بابا تسی ٹھہر جاؤ اپنی سکینہ نوں نال لے جاؤ نوجوانوں امام علی مقام دے سر جو آواز دیکھی میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے
امام زین العابدین رو کے کہنے لگے پھپھی اما ذرا دیکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب اپنے اونٹ تے اتر کے جڑے ویلے دوڑ کے پیچھے آئیاں او دیاں والے ہو سیدہ سکینہ ریند تے لیٹی آئی تے پکار کے کہندی ہے بابا بابا مینوں نال لے جاؤ سیدہ زینب نے چکے اپنے اونٹ تے بٹھا لیا تے گودی جو تھپکیاں دیندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے ککھ جنا تھی پارے ہوں انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے ککھ جنا تھی پارے تاڑی مارے اڑا نہ پاہوں اسی آپے اڈن نوجوانوں قافلہ ٹردا جا رہا اچانک اگے ایک بازار آیا لوگ کوٹھیں تے چڑھ کے تماشا پہ ویکھ دے کیونکہ یزید نے شہراں چ اعلان کرایا معذرت تماشا ویکھو کیوں انہیں نہیں دسیا کہ رسول اللہ دیاں آ رہی ہیں انہیں اعلان کروائے کہ میری حکومت دے معذر اللہ باغی آ رہے ہیں آؤ لوگوں ویکھو جڑا میرے نال بغاوت کرے گا میں دا حال کراں گا لوگ کوٹھے تے چڑھ گئے تھے لوگوں نے نہیں پتا کہ اے مصطفیٰ دا گھرانہ جا رہے ہیں لوگوں نے نہیں پتا رسول اللہ دیاں جا رہی ہیں سیدہ زینب پردہ کر کے اپنے اونٹ تے بیٹھیاں نے کسی نے نا اس طرح کر کے نا تے کھجوراں سکیاں کھجوراں چھوہارے سٹے ایک کھجور آ کے نا تے سیدہ سکینہ دی گود چڑھی کھجور پکڑ کے کھان لگیا منہ چ ڈالی تے سیدہ زینب انگلی ڈال کے نا تے کھجور منہ چ نکال لئی نکال کے فرما دیا نے سکینہ بیٹی 2-4 دن اور صبر کر جا دیکھے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھتی رہے گی تھوڑا جا صبر اور کر جاؤ نوجوانوں قافلہ ٹریا تھے اچانک نا ایک عورت مائی وڈیری جی اپنے گھر دے دروازے چو نکلی تھے آ کے سیدہ زینب ول ویکھ کے کہنے لگی بیٹی سکی روٹی دے 2 ٹکر میں پردیسی بھی لگنی ہے قیدن بھی لگنی تے بھوکی بھی ہوے گی بیٹی روٹی کھا لے اے او زینب ہے او یار جڑی پوتری تے کملی والے دی ہے او جڑی بیٹی حضرت مولا علی تے سیدہ زہرا پاک دی تے حسن حسین دی بہن ہے پر بی بی حضرت عبداللہ بن جعفر دی مکے دا سب تو امیر تاجر ایڈی امیر خاتون ہے کہ مدینہ طیبہ دے ویڑے دے بار ہر ویلے سوالیاں دیا لائنہ تے کتاراں لگیاں رہ دیا نے جڑی آپ انہاں لنگر بڑھ دیئے کہ ایک دن امام حسین ورگے سخی نے آکے فرمایا زینب تھوڑا جا بچیاں لی بھی جوڑ کے رکھیا کر تے مسکرا کے متھا چم کے فرما دیا سونیا میں نو انج لگدا رب میں نو دین دا ہی ونڈن واسطے جڑی آپ ونڈن والی سی اس سیدہ زینب نو اس طرح کر کے پائی نے نا سکھی روٹی دے 2 ٹکر دیتے کہنے لگے بیٹی روٹی کھا لے سیدہ زینب روٹی والوے کے تے اس طرح کر کے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے مائی بڑی حیرت نہ شاہ جی دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرما دیا اماں جڑے قیدی ہونا انہوں دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی میں تیرے وچوں نا مدینے والی زہرا دی خوشبو آئی اج پردیساں وچ نے مہینے دے بعد ماں دا نام سنیا تے سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی دے قریب بیٹھ کے فرمان لگیاں اماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی ہے او کلیجہ پھٹ جاندا لوگوں مائی کہنے لگی بیٹی جدو جوان سے مدینے وسدی رہی میں سیدہ زہرا دے برتن دھوندی رہی ہوں آپ نے فرمایا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی میں کہ دن برتن پئی دھوندی ساں سیدہ زہرا مینوں کہنے لگیاں بی بی تو کیڑے شہر دی رہن والی ہیں میں عرض کیتی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہیاں میں عرض کیتی سیدہ روندیاں کیوں فرماندیاں بی بی راز دیاں گلاں نے ایک میرا کام کر دیویں عرض کیتی سیدہ حکم ہوے فرما
فرمان لگیاں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پھیلا دیویں جے تیرے کل کھانا ہویا انہاں پردیسیاں نو کھانا بھی کھلا دیویں بھوک لگی ہوئے گی اج میں گھر بیٹھی ساؤں اعلان سنیا قیدی پہ گزر دین مینوں محمد دی دیاں گلاں یاد آئیاں میں گھر وچ ویکھیا کھانا کوئی نہیں اس کی روٹی دے ٹکر لے کے آئی مائی نے انج کر کے ٹکر سامنے کیتے سیدہ زینب رو کے روٹی والے ویکھی جا رہی ہوں فرمایا اماں انہاں ویلیاں دی کوئی اور گل سنا دے مائی کہن لگی ایک دن سیدہ زہرا نو اللہ نے بیٹی عطا کی تھی او دا نام زینب رکھے جاؤ میں انہوں لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب بیٹے درد نال رویاں مائی کہن لگی بی بی رونی کیوں ہے فرمایا اماں میرے چوہے میں زہرا دیاں خوشبوان نہیں ہوندیاں میں زہرا دی بیٹی ہوئی زینب مائی دی چیخ نکل گئی کہن لگی ربا کیڑا دن وکھایا آئی جڑے نبی دیاں دھیاں دا کدے بازاراں چلو گا نام نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں دھیاں نو بازاراں چلے آئے نے رو کے کہن لگی سیدہ رہن والی تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں سیدہ اینا کوفیاں لی جدوں بدعا کریں میرے لی دعا کرے آج میں تے تواڈی اماں بھی نوکرانی رہی ہوں سیدہ زینب نے جھولی پھیلاؤں کے عرض کی تھی نیلی چھت والے آؤ اس مائی نے پردیساں جج سانو اپنا پرونا بنایا ہے جدوں معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری تے مائی دی روح سیدہ دے قدمہ جی پرواد کر گئی اے ملک جی نہ تھی شرما کریں دے تے رب کریں بڑے آئیاں قیدی بن کے ہوئے شامن چلیاں او علی دیاں جاواں جوانو جدو یزید دربار چ قافلہ پہنچیا نا ملک شام تے دمشق دے اندر امام زین العابدین یزید دے سامنے خط کڑیاں تے بیڑیاں پہنا کے پیش کیتا گیا تے امام علی مقام دا سر تھال چ رکھ کے پیش کیتا گیا عورتاں نو پردے دے رکھیا گیا یزید اپنے تخت تے بیٹھا چھڑی پہ لہراندا امام زین العابدین دا سر اقدس جدو یزید دے سامنے پیش کیتا گیا تو امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹا نہ میں نبی نے چوم دیاں ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے دا فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے امام زین العابدین والوے کہ یزید نے پوچھا بچہ کون ہے شیمہ نے آکھا کہ حسین دا پتر ہے ادھا نام علی ہے علی اوسط زین العابدین ہے کہنے لگا اے کیوں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب نے او یزید دربار جو معروف تے مشہور خطبہ ارشاد فرمایا جڑے خطبے دی گونج اج تا بھی کفر دے ایمانہ وچ گونج دیئے سیدہ زینب اس ویلے پردے جو امام زین العابدین دے سامنے آ کے کھلو گئی تے للکار کے علی دی بیٹی نے اس ویلے علی دی آواز جو خطبہ پڑھیا ایک اس خطبے دے اندر فرمان لگیاں ظالموں منوں نہیں پتا کہ کربلا کدوں قیامت آنی ہے آپ نے فرمایا یزید کربلا وچ میں رب دی رضا سمجھ کے سارا کچھ قبول کر گئی تے چپ رہی صبر کر دی رہی ہیں آپ نے فرمایا تو جڑا ظلم کر سکتا تو ساڑھے تے کیتا ہے اسی سب کچھ برداشت کیتا تے صبر کر دیا رہی ہیں آپ نے فرمایا تیرا اج بھی راج نہیں ہویا تے ایک کوئی محمد خون تے محمد باغ دا پھل بچے ہے انہوں بھی مٹانا چاہنا ایدے جو ساڑھی نسل سیدہ دی جاری ہونی ہے آپ فرمان لگیاں کہ میں نہیں پتا قیامت کدوں ہونی ہے پر جے کسی نے زین العابدین نو ہاتھ لایا نا میں محمد دی دھی ہو کے کہنیاں انج دی چیخ مار کے بد دعا کرانگی کہ قیامت آج ہی آ جائے گی آج قیامت آ جائے گی جے کسی زین العابدین نو ہاتھ لگایا
پتہ نہیں اس کیڑے جذبے نال اس ویلے سید زینب بولیاں کہ یزید ڈر گیا، ڈر کے کہنے لگا کہ اگر واقعی اس بی بی نے آج بددعا کر دی تھی تو قیامت آج ہی آ جائے گی، رب نو قانون بدلنے رب بدل دے گا۔ امام زین العابدین انہیں آکھیا کہ تسی کی چاہتے ہو؟ آپ نے ارشاد فرمایا میری 3 شرائط نے، ایک میرے باپ دا قاتل میرے حوالے کر۔ زین العابدین والے بیکے تھے کہنے لگا 10 تیرے باپ دا قاتل کون ہے؟ آپ نے فرمایا فیصلہ تو کر، تخت بیٹھے ہیں۔ سارے یزید فوجی خولی والے بیکھن لگ پہ تھے، خولی نو کہنے لگے انہیں امام حسین نو شہید تے قتل کیتا ہے۔ خولی نے ابن سعد والے تے ابن سعد نے شمر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں شہید کیتا ہے۔ شمر نے بیکھا کہ جدو سارا الزام میرے تے آ گئے تھے، یزید سامنے کھلو کے کہنے لگا جے سچی پوچھے تے میں دساں حسین دا قاتل کون ہے؟ کہنے لگا کون ہے؟ کہنے لگا او جنہیں فوج بھیجی سی، حسین دا قاتل ہوئے جنہیں ہتھیار بھیجے، حسین دا قاتل ہوئے جدہ وقت حکمرانی جدہ حکم نال حسین نو قتل کیتا گیا، اصل قاتل ہوئے۔ یزید نے ویکھیا کہ ساری گل تے میرے تے آ گئی تے حقیقت بھی اے گی۔ امام زین العابدین نے کہنے لگا کہ ایک شرط رہن دیو، کوئی اور شرط دسو۔ آپ نے فرمایا دوسری شرط ہے کل جامع مسجد دمشق دے اندر جمعہ دا خطبہ میں دے مانگا، اور تیسری شرط ہے کہ سانو بحفاظت مدینے پہنچا دے، میرے نال پردہ دار میری پھپھو زینب ہے۔ یزید نے آکھیا ٹھیک ہے یہ تو دونوں شرطاں قبول ہیں۔ میری ملت نوجوانوں امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اوہی خون آلود کپڑے جڑے باپ دے خون دے نال لتھڑے ہوئے سن، اوہی کپڑے پہن کے جامع مسجد دمشق دے اندر آئے۔ یزید اس ویلے مسجد دے اندر موجود سی۔ یزید امام زین العابدین نو کہنے لگا کہ تسی ہار گئے تھے اسی جت گئے۔ فرمایا کیویں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چھتے میں تخت تے بیٹھا، او ویخ ڈھول پہ وج دے، میری فتح دے نکارے پہ وج دے۔ امام زین العابدین خاموش رہے تھے، جمعہ دی اذان پڑی گئی نہ تے اذان دے وچ مؤذن نے آکھیا اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین پکار کے فرمان لگے او اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر جا۔ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان ہے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تیرا ہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے۔ کہنے لگا کیویں؟ فرمایا ظالمہ میرا بابا حسین کو تیرے تخت واسطے لڑیا ہے، انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاوے۔ فرمایا میرا بابا کسی پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے۔ تے کہنے لگا پھر لڑے کیوں سو؟ آپ نے فرمایا تو چاہتا سے ساڑھے نانے دی اذان بند ہو جائے، میرا بابا چاہتا سی میرے نانے دی اذان ہوتی رہے۔ فرمایا تیرے ڈھول تے نکارے کل بند ہو جانے نہیں، ساڑھے نانے دا نکارہ آ پیا وجدہ گیا، ساڑھے نانے دا نکارہ کل بھی بجے گا۔ فرمایا اذان کل بھی ہوئے گی تے قیامت تک ہوئے گی، تے جب تک مسجد مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا۔ جڑی اذان پڑی جا رہی نا یہ اذان دس دی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا، کیونکہ ہار دے ہونا جنہ دا نسب العین ہار جائے، جت دے ہونا جنہ دا نسب العین جت جائے۔ یزید دا نسب العین ہار گیا پر حسین دا نسب العین جت گیا۔ نوجوانوں امام زین العابدین اس ویلے دمشق دی جامع مسجد ممبر تے بیٹھ کے واقعہ کربلا سنایا۔ شاہ جی اج 1400 سال بعد اسی ممبر تے بیٹھ کے واقعہ کربلا سنائیے تے لوگاں دی چیخاں نکل جاندیاں نے۔ میں اپنی تقریر چ واقعہ کربلا چ لوگوں نو انج روندا ویکھیا کہ لوگ اٹھ کے کھڑے ہو گئے تو انہاں آکھیا سی صاحب بس کرو، کو بندہ مر جائے گا، بندہ مر جائے گا۔ میں لوگوں نو کپڑے پھاڑ کے روندا کربلا دے واقعے چ ویکھیا۔ مینوں سچی دسیو 15 صدیاں 14 صدیاں دے بعد اسی واقعہ کربلا پڑھ کے سنائیے تے آ حال ہوندا ہے، تے جدوں انہیں سنایا ہوئے گا جنہیں اکھی ویکھیا اس ویلے لوگوں دا کی حال ہویا ہوگا۔ لوگ اس درد نہ روئے کہ یزید نو پتہ لگ گیا کہ میرے خلاف کدھر بغاوت نہ ہو جائے، انہیں اعلان کیتا کہ انہوں نے جلدی جلدی مدینے پہنچا دیو، کدھر میری حکومت نہ لوگ ختم کر دیں، کدھر جلوس جلسے نہ شروع ہو جاؤں۔ امام زین العابدین نے آکھا تسی جلدی جلدی مدینے ٹر جاؤ۔ امام زین العابدین قید کیتا گیا نا تے آپ نے اس ویلے او معروف اپنا کلام اتھے قید خانے چ بیان کیتا، ان الطیاری حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم۔ فرمایا ہوائے جے تیرے مدینے چ گزر ہوئے تے میرے نانے نے میرا سلام آکھی نہ میرا حال سنا دے۔
آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہو گئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہو گئے اس ویلے نانے دی بارگاہ چ استغاثہ پیش کیتا قافلہ کیویں مدینے آیا بڑی لمبی داستان ہے بس رستے چ امام علی مقام تے آپ دے رفقا دی اللہ شان دفن کر کے جدو مدینے آئے نا تے مدینے پیغام پہنچا کہ کربلا والے آ رہے ہیں لوگ امام حسین دی زیارت کرن سارے مدینے والے باہر نکلے پر جدو لٹیا پٹیا قافلہ آیا نا سیدہ زینب دے قدم پڑھ کے عورتاں کہن لگیاں بی بی جان امام علی مقام کتھے نے شہزادہ زین العابدین دے قدم پڑھ کے لوگ پوچھدے نے شہزادہ علی اکبر کتھے نے حضرت عباس علمدار کتھے نے حضرت ام المومنین ام سلمہ نے حضرت بی بی سغرا دا ہاتھ پھڑیا ہے نالے آوازاں دے کے فرما دی حسین پترا کتھے نانا مدینہ یاد پہ کر دینی سیدہ زینب کہن لگیا نانی جان پہلے میں نو نانے نو داستان سجا لے سنا لین دیو امام زین العابدین سیدہ زینب صدیہ نبی پاک دے مزار تے آئیاں آکے نانے دی قبر نو جفا مارے آؤ رو رو کے واقع کربلا سنایا مدینے چ بحران مچ گئے مدینے دیاں گلیاں رونے لگے پیاں بچے چیخا مار کے روندے نے نہ کتابہ دی اندر پڑے آؤ پہلی قیامت مدینے اس دی اڑے آئی جدو کملی والے نے دنیا تو پردہ کیتا دوسری قیامت سغرا مدینے ادویں آئی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے تیسری قیامت مدینہ طیبہ ادویں آئی جدو کربلا والے دا قافلہ لٹیا مدینے آیا نوجوانو امام زین العابدین مدینے والے نو کربلا دی داستان سنائی سارے مدینے تے بحران مچ گئے نوجوانوں پرندے بھی رونے لگے پے جنات دے روندیاں آوازاں آئیاں امام زین العابدین او مدینے دے باہر جا کے ایک کھلی پا لئی دن بھی رونا رات بھی رونا ایک دن دروازہ کھڑ کے آؤ فرمایا کون ہے ایک بندہ کہنے لگا میں نو انہیں پیسے چاہیے دینے دے کے فرمایا لے جاؤ او دروازے سے جا کے کہنے لگا تو میں نو جانتا نہیں میں کون ہوں فرمایا جدوں پہلے دن منگتا بن کے آیا سے میں تینوں اسے دن پہچان گیا سے تو کون ہے کہنے لگا تسو میں کون ہاں فرمایا جدوں کربلا دے وچ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سے تو میرے بابا حسین سا قاتل ہیں کہنے لگا سیدہ کہنے لگا سید زادے آؤ انہوں پتہ میں تیرے باپ دا قاتل ہوں پر تو تے میں نو کدے خالی بھیجے ہی نہیں امام زین العابدین نے فرمایا آڈے تے ساڑے جا آئی تے فرق ہے کربلا جسی تیرے پرونے ساؤں جو تو سکھیا سی تو کیتا سی فرمایا مدینہ تو ساڑا پرونا ہے جو اپنے بڑیاں تو سکھیا ہے او میں کری جاری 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 میں کری جاری امام زین العابدین ولید بن عبد الملک نے گرفتار کیتا گرامی قدر حضرات آپ نے پھر دوبارہ بیڑیاں پہنا کے ہاتھ کڑیاں پہنا کے جیل چ بند کیتا گیا ولید بن عبد الملک بن مروان دے دور دے اندر آپ دا شاگرد مرید خلیفہ امام زہری بھی اس ویلے قید سی جیل چ امام زین العابدین نے کہ تے زہری کہنے لگا سیدو کدوں تک بیڑیاں پا کے رکھو گے او سیدو تواڈے نال کدوں تک انج ہوے گا تے زہری کہنے لگا لاج پالا کاش تیریاں بیڑیاں کدے میرے پیراں چ ہوندیاں نا تے تسی تے آزاد ہوندے اس ویلے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں زہری بڑا حیران ہو کے کہنے لگا لاج پالا ایتھے تے بیڑیاں توڑ دیاں سیکنڈ نہیں جلایا تے اوتھے کربلا تو بیڑیاں پا کے تے تسی کوفے گئے تے کوفے ٹوڑے تے دمشق گئے اوتھے کیوں نہیں سن توڑیاں سن زین العابدین دا جواب فرمایا زہری ایتھے تیری میری گل ہے اوتھے اودی میری گل ہے اوتھے اودی تے میری گل ہے جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے